اللہ فرماندے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِمَا ضَرَبَ لِلرَّحْمَنِ مَثَلًا ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ فرمایا دنیا دے لوگو انہاں نو جدوں بیٹی دی خوشخبری دتی جاندی انہاں دے چہرے سیاہ ہو جاندے، او غم دے اندر پریشانی دے اندر مبتلا ہو جاندے۔ او قرآن میں تیری عظمت تو قربان جاواں، آئیے ذرا غور کیجئے میرے پیغمبر دے آن تو پہلے دا واقعہ ہے مسند احمد دی روایت جے، توجہ نہ میری گل نو سن لو۔ ایک نبی دا صحابی ہے مسجد دی ایک نکر چ بیٹھ کے زارو قطار روئی جاندا ہے، چیخاں مار مار کے روندا ہے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے بھئی تیرے کو کیڑا گناہ ہو گیا ہے، کیڑا جرم کر بیٹھا ہے کہ جدی وجہ تو روئی جانا ہے؟ آندا محبوب جی اے گل تسی نہ ہی پوچھو تے چنگی گل۔ فرمایا ہویا کیا ہو سکتا ہے اللہ اس مسئلے دا کو حل نکل آئے جس وجہ تو رو رہے ہیں؟ آندہ محبوب جی میری بیٹی دے کر میری بیوی دے کر بچی بچہ پیدا ہون والا سی تے میں سفر تے چلا سا تے میں اپنی بیوی نو اے بات کہنا وا اگر بیٹا پیدا ہویا تے تو رکھ لیں، اگر بیٹی پیدا ہوئی تے انہوں زندہ ہی دفن کر دیں۔ آندہ اللہ دے رسول میں اپنی بیوی دے کولوں اے وعدہ لے کے میں سفر سے ٹر جانا وا، میں کچھ سالاں تو بعد واپس آنا وا تے آن کے میں اپنے گھر چ وڑنا تے مینوں نکی جی بچی جیڑی ہے او میرے گھر دے سین دے اندر ٹہل دی نظر آون ڈئی ہے تے میں اللہ دے رسول مینوں پیاری لگدی ہے تے میں اونوں چک کے سینے نہ لانا تے میری بیوی دس دی ہے بیٹی یہ تیرے ابو نے، یہ تیرا باپ ہے۔ اللہ اکبر۔ تے او بچی آندی ہے بابا بابا کر دیئے اگے پیچھے دوڑ دیئے۔ محبوب جی میں اس بچی نو چوک کے بازار والے ٹور پینا وا تے مکے دے چوک چ جانا تے اگے بڑے بڑے کافر بے ایمان بیٹھے نے تے مینو ویکھ کے تے آندے نے بیٹی والا آ گیا دھی والا آ گیا کل نو اے دا کوئی جوائی بنے گا، ویکھے نا بیٹی نو کیویں چکی پھردا ہے جویں نے گھر ہی رکھنا ہے۔ سونیا مینوں مینے دیندے نے تانے دیندے نے، انہاں دے جڑے تانے نے او تیر بن بن کے میرے سینے چ وجدے نے۔ محبوبہ جہلیت دا خمار میرے دماغ تے چھایا سی، گمراہی دا خمار چڑھیا سی تے میں گھر آن کے کئی موڈے تے رکھ لینا یا لوہے دی کدال موڈے تے رکھ لینا تے بچی نو انگل نہ لا لینا تے میں ٹر پینا مکے تو باہر تھوڑا جہا ہٹاواں جنگل دی طرف تے او بچی مینوں آندی ہے محبوب جی آندی ابو کیڑے بازار لے کے چلے ہو، کیڑے شہر لے کے چلے ہو؟ ابو جی کتھے لے کے چلے ہو؟ محبوبہ میں چپ کر کے ٹردا جا رہا ہاں تے باہر جا کے جتھے کوئی بندہ نہیں کوئی فرد و بشر نہیں اوتھے جا کے میں ٹویا کڈنا شروع کر دینا وا۔ بچی آندی ابو جی اے گڑا کدے واسطے کٹ دیو پے، اے ٹویا کدے واسطے کٹ دیو پے؟ محبوبہ میرے دل چ کوئی نرمی نہیں آوندی، ٹویا مکمل ہو جاندا ہے تے میری جیڑی بیٹی ہے اپنی چنی دے نال میرے پیر صاف کر دیے، سونیا میرے ہاتھ صاف کر دیے، میرا چہرہ صاف کر دیے۔ محبوبہ میرا دل لوہے دا بن گیا، مینوں او دے نکے نکے ہاتھ بھی پسند نہیں، مینوں او دی اے ادا بھی پسند نہیں۔ محبوبہ مینوں پوچھ دی ابو اے گڑا کدے واسطے کڈیا ہے؟ محبوبہ میں نو چک کے تے ٹوئے چ سٹ دینا وا تے میری بیٹی آندی ابو میرا قصور تے دسو کی ہے، میرا جرم تے دسو کی ہے؟ ابو میں وعدہ کرنی ہاں تیرے کولو کپڑا نہیں منگاں گی، تیرے کولو جُتی دا سوال نہیں کراں گی، ابو میں تیرے کولو کسے چیز دا سوال نہیں کراں گی، ابو میں کسے چیز دا مطالبہ نہیں کراں گی۔ محبوبہ میں ٹپ پر پر کے مٹی دے ٹوئے چ سٹنے شروع کر دینا وا تے بچی اینڈ تے الفاظ آندی ہے ابو قیامت دا دن ہوئے گا تیرا گریبان ہوئے گا تے اللہ دی عدالت دے اندر میرا ہاتھ ہوئے گا، میں تیرے کولو گن گن کے سارے بدلے للاں گی۔ محبوب جی قرآن نازل ہویا ہے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ محبوبہ
قیامت نو دس کی جواب دے گا؟ تو اپنی بیٹی نو بغیر گناہ تو قتل کیتا سی، دس انہیں تیرا قصور کی کیتا ہے، تیرا جرم کی کیتا ہے؟ محبوب جی اے تا میریاں چیخاں کٹ دیندیاں نے، میرے کولو رہا نہیں جاندا، میں زارو قطار رونا وا، مینوں اس بچی دے الفاظ اج بھی یاد آوندے نے تے میں کہنا او ظالما دس ہن اونوں قیامت دے دن جواب کی دیں گا؟ نہ میں روواں نہ میں پیسہ منگا تے نہ تیرے کول آواں، نہ میں روواں نہ میں پیسہ منگا تے نہ تیرے کول آواں، مینوں چھڈ کے نہ جائیں ابا متے روندی روندی مر جاواں۔ جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے، ابا لب لوانگی تینوں اوتھے تے لے لانگی بدرے سارے، جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے او میرے یارا اے تے اودوں دا واقعہ جدوں تو کلمہ نہیں سی پڑھیا، ان الاسلام یہدم ما کان قبلہ، جدوں تا تو کلمہ پڑھ لیا ہے رب نے تیرے پہلے جرماں تے معافیاں دے قلم پھیر دتے نے۔ میرے بھائی اج بھی وہ جراثیم ساڈے معاشرے چ موجود نے۔ حضرت امام احمد ابن حنبل قید رحمت اللہ علیہ فرمایا کر دے سن جدو بیٹی پیدا ہوندی نا تے اپنی زبان چو کہنا اپنے بیٹے سوالے انہاں دے بیان کر دے نے کہ جدو اللہ نے انہاں نو بیٹیاں عطا کیتیاں پوتیاں تے آندے نے الانبیاء کانوا آبائے بناتن، بیٹے انبیاء نو بھی اللہ نے بیٹیاں دا باپ بنایا، صرف تینوں ہی نہیں بنایا۔ اور میرے بھائی اللہ دے ہاں بیٹی دا مقام کنا ہے کہ جدو تذکرہ کرن دا وقت آیا رب نے پہلو بیٹیاں دا تذکرہ کیتا ہے۔ اللہ نو بھی بیٹیاں پسند نے، بیٹی رحمت ہے تے بیٹا نعمت ہے، رحمت دا حساب نہیں ہونا، نعمت دا حساب ہونا ہے۔ ذرا غور کیجئے نا، توجہ میرے وال، اللہ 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 بیان نہیں کر رہے، فرمایا یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور، اللہ آندا ہے تھانوں نریاں بیٹیاں، بیٹیاں دا تذکرہ ویکھو رب نے پہلو کیتا ہے، بیٹیاں دا تذکرہ بعد کیتا ہے۔ میرے بھائی میں دسنا اے چاہنا وا، آئیے اس تو اگے چلا۔ یعقوب بن بختان رحمت اللہ علیہ تابعی گزرے نے، آندے نے جدو اللہ نے مینوں 7 بیٹیاں عطا کیتیاں، اللہ اکبر، بہت بڑے امام نے حضرت امام احمد ابن حنبل آ گئے تے آندے نے یا ابا یوسف، ابو یوسف ہے نا دی کنیت سی یعقوب بن بختان دی، آندے نے یا ابا یوسف الانبیاء ابا آباء بناتن، فرمایا پریشان نہیں ہونا، اے اللہ نے تینوں 7 بیٹیاں دتیاں نے، اینا بیٹیاں دے باپ پہلے انبیاء بھی گزرے نے۔ سبحان اللہ سبحان۔ امام ابن قیم رحمہ اللہ فرماندے نے، آندے نے بیٹی پیدا ہوئے تے ادو بھی مبارکباد دیو، تے اللہ بیٹا دے پھر بھی مبارکباد دیو۔ ساڈا موجودہ معاشرہ کی ہے، بیٹا پیدا ہوئے تے مٹھائیاں ونڈنے آ، بکرے ذبح کرنے آ، خوشیاں دی انتہا نہیں، تے بیٹی پیدا ہوئے تے ساڈے گھر چ صفے ماتم وچ جاندے۔ اور میں بڑے بڑے لوگ ویکھے نے، پہلی بیٹی پیدا ہوئی ہے برداشت، دوجی ہوئی ہے بیوی نو طلاق دیندا ہے، آندا نکل جا تیرے ول تے بیٹیاں پیدا ہوندیاں۔ مولانا عبد المالک مجاہد صاحب ساڈی جماعت کے بہت بڑے عالم دین نے، جنہاں دا مکتبہ دارالسلام ہے، انہاں دی ایک کتاب میں پڑھنا سا پیا، او دے اندر ایک واقعہ لکھیا ہے، آندے نے ریاض سعودی عرب دا واقعہ ہے، ایک بندے دے گھر بیٹی پیدا ہوئی، پھر بیٹی، 6ویں بیٹی جدو پیدا ہون لگی ہے نا تے اپنی بیوی تے ہر بیٹی دے پیدا ہون تو بعد تشدد کردا ہے، ماردا ہے، اونوں کٹدا ہے۔
اللہ میری توبہ میری توبہ. جدو 6ویں بیٹی دی آس لئی کہن لگا ہون بیٹی ہوئی نا تے میں تینوں گھروں کڈ دینا. جدو 6ویں بیٹی پیدا ہوئی اپنی بیوی نو کٹدا دھکے دیندا تے ماردا ماردا اینو رات نو نیند آ جاندی ہے تے خواب دے اندر کی ویندا اللہ اللہ. خواب دے اندر ویندا اینو فرشتیاں نے بندیاں دو نے پھڑیا جہنم دے پہلے دروازے تے لے کے جاندے نے تے اے دی بیٹی آ جاندی ہے او جہنم دے دروازے اگے واڑ بن جاندی ہے. دوجے دروازے تے لے کے جاندے نے پھر جہنم دے دروازے اگے دوجی بیٹی آ جاندی ہے. تیسرے دروازے تے جاندے نے پھر تیسری بیٹی آ جاندی ہے. چوتھے دروازے تے جاندے نے چوتھی آ گئی حتیٰ کہ 6ویں دروازے تے نو جہنم چ سٹن واسطے کھڑے ہے تے اوتھے 6ویں بیٹی آ گئی ہے تے گو 7ویں دروازے تے پہنچدا ہے تے اے دی اکھ کھل جاندی ہے. اللہ اکبر کبیرہ. جدو اکھ کھلدی ہے تے اٹھ کے سجدے چ ڈگ پیندا ہے آندا ہے اللہ مینوں پہلیاں معاف کر دے. مینوں تے اج پتہ لگا ہے جہنم دے 6 دروازیاں تے میریاں 6 بیٹیاں نے جہنم چ جان تو روک دیتا ہے تے اللہ مینوں 7ویں بیٹی بھی دے دے تاکہ میں جہنم دے کولوں بچ جاواں. حضرت اماں جی عائشہ صدیقہ کہہ دے رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے انہاں دے کول اس طرح کر کے ایک بی بی آوندی ہے. اے بھی مسلم بخاری دی روایت ہے. بی بی دے نال 2 بیٹیاں نے. اماں جی فرماندیاں نے میرے گھر ایک ہی کھجور سی اور کوئی چیز نہیں سی تے میں ایک کھجور اس بی بی نو دے دینی ہاں. اس بی بی نے اس کھجور دے 2 ٹکڑے کیتے نے ایک او دے منہ چ پا دتی ہے دوسرا ٹکڑا دوسری اللہ اکبر بیٹی دے منہ چ پا دیتا ہے. آپ کچھ نہیں کھادا ویکھی جا رہی ہے. اماں جی فرماندیاں نے میں اے دے منظر نو ویکھ کے میریاں اکھاں ہسواں نہ بھر جاندیاں نے. اللہ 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 اینا پیار کر دیے اے چلی جاندی ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تشریف لے اوندے نے تے میں کہنی ہاں رب دیا سونیا محبوبا ایسا ایک بی بی آئی میرے کوئی کھجور سی میں انہوں دیتی انہیں کھجور دے 2 ٹکڑے کر کے ایک بیٹی نو دے دیتی دوسری بیٹی نو دے دیتی تے جگاں دے پیر فرماندے نے من نبتلی من البنات بشیء فاحسن الیہن کن لہ ستر من النار. فرمایا عائشہ کن کھول کے سن لے او جڑی اپنیاں بیٹیاں نہ اینا پیار کر دی ہے اللہ بیٹیاں دی وجہ تو ازماندا ہے. اللہ بندے نو ازماندا ہے بیٹیاں دے کے. فرمایا اے بیٹیاں جیڑیاں نے قیامت دے دن جہنم دی اگ دے اگے واڑ بن جان گیاں. او تیاں دے ظلم نہ کریا کرو بیٹیاں دے حق نہ ماریا کرو. نبی علیہ السلام فرماندے نے حضرت عقبہ بن عامر حدیث راوی نے فرمایا لا تکرہ البنات فإنہن المونسات الغالیات. اور بیٹیاں نو ناپسند نہ کریا کرو بیٹیاں نو ناپسند نہ کرو بیٹیاں والو منہ نہ پھیریا کرو. جگاں دے پیر فرماندے نے لا تکرہ البنات بیٹیاں تو منہ نہ پھیرو بیٹیاں نو برا نہ جانو بیٹیاں تے ظلم نہ کرو بیٹیاں دے حق نہ مارو بیٹیاں دے نال زیادہ پیار کرو بیٹیاں دی بھی نسبت کیونکہ بیٹیاں جیڑیاں نے اپنے ماں باپ نہ زیادہ محبت کر دیاں نے. نبی علیہ السلام فرماندے نے المونسات الغالیات اے بیٹیاں پیار کرن والیاں نے تے آقا فرماندے نے بڑیاں قیمتی چیزاں نے انہاں نو سنبھال کے رکھیا کرو. یہ ہن آقا دیاں کلیئر کٹ حدیثاں نے اجے بھی سمجھ نہیں آئی تے ایک حدیث اور سن لو. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے من آل جاریتین تبلغ جاء یوم القیامت انا ہوا وزم اصابعہ. ادھر میرے ول ویکھو جیڑا بندہ 2 بیٹیاں دی پرورش کردا ہے 2 بیٹیاں نو پالدا ہے انہاں نو پہناندا ہے انہاں نو کھلاندا ہے انہاں دی تربیت کردا ہے. آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا اے جنت چ میرے نال ایویں ہوئے گا جویں 2 انگلاں نے.
اے ویکھو نا انگلاں کوئی فرق ہے جے؟ وہ بولو تے صحیح یار، ہے کوئی فرق؟ اللہ اللہ اگر نبی دا ساتھ چاہنا ہے، جنت چ نبی دا گوانڈ چاہنا ہے، جنت چ نبی دا قرب چاہنا ہے تے اپنی بیٹیاں دی پرورش کر، بیٹیاں نال پیار کر۔ ایک صحابی کہنے لگا اللہ رسول جی دی ایک ہوئے، فرمایا ایک دی پرورش کرنے والا بھی جنت چ میرے نال ہی ہوئے گا۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ اور نبی دے امتیو، نبی دے کول ایک صحابی بیٹھا ہے، اس طرح کر کے نا او دا پتر بھی کول ہے، ہاں جی او دا بیٹا بھی کول، بیٹے نوں چک چک کے جھولی چ باندا ہے تے بچی نیڑے ہوندی ہے تے اونوں پھڑ کے باہر پیچھے کر دیندا۔ نبی علیہ السلام یہ منظر ویندے نے، آقا نے جب دو تین دفعہ بیٹی نو پیچھے کیتا، بیٹے نو اگے کیتا، آقا فرماندے نے لگدا تیرے وچوں بدواں عرب دے بدواں دے جراثیم اجے بھی نہیں گئے۔ ظالما بیٹی نو پیچھے کرنا تے بیٹے نو چک چک کے جھولی چ باننا۔ نبی علیہ السلام دی حدیث بالکل حق تے مبنی ہے، اور جنہ پیار بیٹیاں نو ہوندا جے اتنا پیار بیٹیاں نو نہیں جے ہوندا۔ میں صحیح گل تھانوں دس رہا، میرے 5 بیٹے نے لیکن مینوں اللہ نے 2 پوتیاں عطا کیتیاں۔ بڑی جڑی ہے وہ ماشاءاللہ 2-2.5 سال دی، میں جدوں آنا وہ اتنا پیار کردی ہے، انہوں وکھری محبت پیار۔ اے بیٹیاں، اے پوتیاں، اے پوتے، اے نواسیاں، انہاں دا وکھرا ہی پیار ہوندا ہے۔ میرے بھائیو ماں باپ دے دکھ نو پتر برداشت کر لیندے نے، بیٹیاں کو برداشت نہیں ہوتا۔ ایک سچا واقعہ تھانوں لگا سنان، ایک بندہ دنیا تو فوت ہویا، وہ دی مربیاں چ زمین سارا کچھ بیٹیاں نو دے دیتا ہے، ایک بیٹی انہوں کچھ نہیں دیتا۔ ایک بندہ آ گیا، باپ فوت ہویا ہے، انہیں جنازے تے کیا بھی گل مختصر ہے، میں اس وقت تک اس بابے نو دفن نہیں ہوندے نا، میں دے کو 30 لاکھ روپیہ لینا، جب تک یہ قرض نہیں دیو گے۔ بیٹے کنے 6، بیٹی کنی 1، تے جنہ دے نام زمین الاٹ کیتی سی لکھاں کروڑا دی، سارے ہی منہ پھیر گئے، کوئی پتر اگے نہیں ہویا۔ تے بیٹی نو گھر چ پتہ لگدا ہے کہ میرے ابو نے فلاں بندے دا 30 لاکھ روپیہ دینا، تے بیٹی جنازگاہ دے اندر ہی آ جاندی ہے، آن کے اپنا زیور دیندی ہے، پیسے دیندی ہے، آندی اللہ والے آ میرے ابو دا جنازہ پڑھن دے، باقی جڑے پیسے رہ گئے نے میں اپنا مکان ویچ کے تینوں وہ بھی دے دیاں گی۔ جنہ پتراں دے نال اینی جائیداد کیتی ہے، انہاں پتراں نوں نہ غیرت آئی نہ شرم آئی، وہ بھی ویچی کھلوتے نے، لیکن بیٹی نے آن کے سارا کچھ لا کے دے چھڑیا۔ ہن او بندہ کی آندا ہے؟ آندا ہے میں 30 لاکھ بالکل لینا نہیں سی بلکہ تواڈے پیو دا دینا سی۔ تے میں وینا سا پیا بھی کیڑا بندہ کیڑا منڈا ہے، کیڑا بچہ جڑا کہ ہو کے کہے گا میں انہوں حقیقت چو دی اولاد سمجھا۔ تے بیٹیاں نے منہ پھیریا، فرمایا تو اپنے باپ کی بیٹی ہو کے سارا کچھ دین تے تو قربان دین تے مجبور ہو گئی ہے، لہٰذا یہ 30 لاکھ نہ تیرے بھراواں دا نہیں، یہ 30 لاکھ تیرا ہے، یہ تیرے باپ دا میں دینا سی، دی امانت۔ ساڈے موجودہ معاشرے صاحب لا لو کتنے لوگ نے بڑے بڑے حاجی بڑے بڑے نمازی، میں تے چونکہ پورا پاکستان گانا دے پھرنا وا، ہزاراں واقعات سامنے ہوندے، ساری جائیداد کلہم بابے نے بیٹیاں نو دتی، لیکن بابا جی اوتھے نماز تہجد کم نہیں جی ہونی، اوتھے تیریاں نمازاں روزے کم نہیں آن گے۔ اگر تو بیٹیاں دا حق بیٹیاں نو دے کے ٹر گیا قیامت کے دن اس زمین کے 7 توق جہنم دی اگ دے بنا کے تیرے گلے چ لٹکا دیتے جان۔ تو کی سمجھنا اپنی قبر بھاری نہ کر، اپنی اولاد دے اندر انصاف پیدا کر۔ میں اگلے دن ایک بابا ویکھیا تکبیر اولا دا نمازی، صف اول دا نمازی،
تے پٹواری بھی جا کے آندا ہے اے میری 3 بیٹیاں نے کاغذات مار چھڑ جن کو چاہ پانی لینی ہے تے لے تکبیر اولا دا نمازی قرآن نے کیا للذکر مثل حظ الانثیین بیٹی دے ایک کی ساتھ مذکر دا او ظالمہ تینوں رب نے ڈبل دیتا ہے تے ڈبل لے کے بھی راضی نہیں او دا ایک بھی کھونے او دا ایک بھی وارا نہیں کھانا دنیا دا سب تو بڑا گناہگار انسان ہوئے جڑا کسے دا حق مار کے اپنے گھر چ لے آوندا ہے حق والے نو دے حق تو محروم کر دیتا ہے اللہ کہندے نے یوم نحشر المجرمین یومئذ زرقا اے جڑے مجرم نے لوکاں دا حق چھینن والے قیامت دے دن انہاں نو اکٹھا کراں گا انہاں دی اکھاں نیلیاں تے پیلیاں ہون میرے بھائیو حضرت ابو ہریرہ کہہ دو رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کان لہو سلاس بنات فصبر علی لؤوائہن وزرائہن وسرائہن ادخلہ الجنت بفضل رحمتہ ایاہن فرمایا میرے محبوب فرماندے نے جدیاں 3 بیٹیاں نے او دے تے صبر کردا ہے پھر انہاں نو جگہ دیندا ہے انہاں دی پرورش کردا ہے انہاں نو پالدا ہے انہاں دے حقوق دا خیال رکھدا ہے آقا فرماندے نے ادخلہ الجنہ بفضل رحمتہ اللہ قیامت دے دن اپنی خاص فضل تے رحمت نہ اس بندے نو اللہ جنت چ داخل کر دے گا سبحان اللہ سبحان بے فضل رحمت ہی صرف رحمت ہی نال فضل بھی شامل کیتا رب نے اپنے فضل تے رحمت نہ اللہ اس بندے نو جنت دا ایک صحابی کہن لگا اللہ رسول جدیاں 2 ہون فرمایا جدیاں 2 وی نے انہاں نو پالدا ہے انہاں نو جوان کردا ہے انہاں دی تربیت کردا ہے انہاں دیاں شادیاں کردا ہے فرمایا دودھ دی پرورش کرن والا بھی جنت جائے گا تے جنت میرا ساتھ بھی اللہ دے گا ایک صحابی آندا اللہ رسول جی دی ایک ہوئے فرمایا ایک بیٹی دی پرورش کرن والا بھی جنت دے اندر میرے نال ہی ہوئے گا سبحان اللہ سبحان اللہ میرے بھائیو آؤ نہ ذرا غور نہ سنو میں ایک حدیث اور لگا بیان کرن حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا یہ بھی حدیث ہے یہ واقعہ دجا ہے او دنوی ایک بی بی آوندی ہے تے 2 بیٹیاں لے آوندی ہے نال 2 بیٹیاں نال نے اماں عائشہ دے گھر آوندی ہے ماں جی فرماندیاں نے میں 3 کھجوراں نے اوتھے ایک کھجور سی بخاری مسلم دی ایتھے 3 نے اماں جی فرماندیاں نے ایک ایک اودیاں بیٹیاں نو دینیاں تے ایک میں اس بی بی نو دے دیاں بیٹیاں نے اپنی اپنی کھجوراں کھا لیاں تے ماں دے کولوں مطالبہ شروع کر دیتا ہے تے ماں نے اپنے والی کھجور دے 2 ٹکڑے کیتے ایک او دے منہ چ پا دیتا ہے تے ایک او دے منہ چ پا دیتا آپ کھاتے ہی نہیں اماں جی فرماندیاں نے میں منظر وینی ہاں جگاں دے پیر آوندے نے میں سارا واقعہ سنانی ہاں تے آقا فرماندے نے ان اللہ قد اوجب لها بہل جنت او آتک بها من النار جگاں دے پیر فرماندے نے عائشہ رب نے اس بی بی تے اپنی جنت نو واجب کر دیتا ہے تے جہنم دے کولوں اللہ نے اس بی بی نو آزاد کر دیتا ہے وہ اپنی بیٹیاں نہ اینا پیار کر دیے بیٹیاں نہ پیار کرن دی وجہ تو جنت واجب ہو گئی ہے جہنم دی اگ تو بی بی آزاد ہو گئی الادب المفرد دی روایت ہے لقد رحمہ اللہ برحمتہ صبیہا اپنی 2 بچیاں تے اونے رحم کیتا اللہ نے اس بی بی تے رحم کر دیا سبحان اللہ سبحان اللہ تے اس واسطے میں کہنا ہوں وا 2 بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا 2 بیٹیاں من آل جاریتین
دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا اسلام تو قبل اندھیرا سی ہر پاسے ظلم دا ڈیرا سی اسلام تو قبل اندھیرا سی ہر پاسے ظلم دا ڈیرا سی آیا مرشد میرا تیرا سی گل کل جگ نو سونا سمجھا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا او اعلیٰ رتبے پا گیا بیٹی روندی تے کرلان سی بیٹی روندی تے کرلاندی سی رو رو کے ہاڑے پاندی سی زندہ دفنائی جاندی سی سونا رحمت بن کے آ گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا جے دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا دو بیٹیاں لاہوریو دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا نالے پالے گا خوب سنبھالے گا او آخرت اپنی بنا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا بیٹی بہن بیوی ماں لوگو ہندی اپنی اپنی تھان لوگو اے بندی اے جنت دی چھان لوگو سونا پاک نبی رتبے عطا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا بیٹی خوشبو پریا پھول لوگو جیڑے مول نہ ملے جیڑا مول نہ بازاروں ملے مول لوگو جیڑا ملے نہ بازاروں مول لوگو بیٹی خوشبو پریا پھول لوگو جیڑا ملے نہ بازاروں مول لوگو اے تے ہیرا ہے انمول لوگو پس ضروری مکتی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا آئیے ذرا غور کیجئے قرآن وال حضرت موسیٰ علیہ السلام اللہ اکبر کبیرہ نبی موسیٰ علیہ السلام گئے نے مدین دالا کے تے ویکھیا پوری قوم اپنے اپنے ڈنگرانو بکریانو پانی پلا رہی ہے تے نبی موسیٰ علیہ السلام اگے ہو کے آندے نے